بارش زمانہ علیہ الصلوۃ والسلام ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی ابا فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل في النهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقك وتمتعه فيها طويلا إلهي آمين بسم الله الرحمن الرحيم يا کشف الکرب على وجه الحسين علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا باب الہوائے یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد دو مقتولہ دیا بعد مرن دے تے نہیں ہویا اکھیاں بندے او ایک مسلم پتر
پتر عقیل دا دوجا زہرا دا فرزند غلطی رومن آلی ہے جب بندہ سمجھ جاوے او ایک مسلم پتر عقیل دا دوجا زہرا دا فرزند روندے کیوں آدھ پیا ایک دیا دیا پوچھ دیا رہیا اے تو کوفہ کتنا پل گئے شبیر دیا دیا آیا لاشوتے تھی رسیاں ویچ پا میں بسم اللہ کروں میں وقت تاک دینا آدھ پیا ایک دیا دیا پوچھ دیا رہیا اے تو کوفہ کتنا پل دے شبیر دیا دیا آئی اللہ شوتے تھی رسیاں ویچ پا جڑے بندے رو پہ عبادت ہو گئی جڑا نہیں رو سنگ دا جھولی ودھاوے جتنی ہنجوہ دی خیرات منگ سے ملویش رومن دے دیئے رومن دیا راتا بندہ رو رو کے تھک ویندے بشری تقاضے تھک ونجنا تھک پہ کوئی گلا نہیں ذکر دی عزت دی قسمیں کربلا تو لے کے کوفہ کنفہ تو لے کے شام علی دیا دیا حسین رو دیا نہیں تھکی تھوڑی علاقہ بھی اپنے وطن بھی اپنے گھر بھی اپنے محلہ بھی اپنے مرضی دینا لوں دے پیو میڈیا ماں پیاں رو دین بھینا پیاں رو دین قضا دیاں پیاں رو دین نہ ہی نہ نکرو کنالے نہ تو نکرو کنالے کھلو تا ممبر تیا ممبر نے حسین دی قبر دی شبیہ کریم کربلاؤں دی قبر تے میڈا ہتے تو نرو کنالہ کوئی نہیں ہے ایڈی غریب ای پھرا کرو بے ہاں کوئی نیزہ مرے دا کوئی پتھر مرے دا کوئی تماچے مرے دا کوئی تازیانی مرے دا جتھا حسین دے وکیل دے شہادت پڑھا میں دو جمین کرے درانا قرآن آدھائے جو غسل دے ویلے تے ہاتھ میات کو سخت نہ لاو اور کرو کوشش جلدی دفن کرن دی تے جنازہ پڑ دفناو اثروں دے کیوں آدھا پیا کیڑا جرم یقین دے پتر دہاو تو سانسا کوے سمجھاو اور کتھے لکھے آئے میت کو پارسیاں بازار دا صفا اما بعد قال ہادیون المعصوم علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم من مات ولم یعرف امام الزمان ہی موت میتتا جاہلیہ و سلوہ دعا پہ منگدہ ذکر دا صدقہ ذکر پاک دے وارث حقیقی وارث خون حسین منتقم آل محمد قائم آل محمد بقیت اللہ العظم حضرت امام زمان علیہ السلام دے ظہور پاک استعجیل ہووی توڑا میرا شمار مولا دے انتقام لین والے لشکر دے وچ ہووی سادات دے دشمن بربادوں من محمد والے محمد دنیا تے آبادوں صاحب و زمان بادشاہ دی اللہ سنبار کردار ریت بنن دی توفیق عطا فرماوی نصرت امام وقت کرن دی اللہ سن توفیق عطا فرماوی کریم اللہ سانو اس قابل بنا جس ویلے زمانے دے امام دے سامنے پیش ہوئیے سار عدب دی وجہ تو جھکو ہوئے شرم دی وجہ تو چھکا نہ ہو کریم اللہ خرچ خرجات لنگر نظر نیاز قبول فرما کافی صحیبان بیٹھی ہو آمین ساری آنکھو میرا اللہ خرچ خرجات لنگر نظر نیاز قبول فرما مرحومین دے درجات بلند فرما بیماروں کو شفا عطا فرما بے اولادوں کو اولاد نرینہ عطا فرما
پس پردہ ماما بھینا کزادیاں دے عزت پردے سلامت ہومن جتنے بیٹھیو حسین بادشاہ دی اماں تن کسے دا محتاج نہ بناوی تو سارا دی توفیقات خیر دے وچ مالک اضافہ فرماوے جس مقام تے حضرت امام حسین علیہ السلام دا ذکر پاک ہوندہ پہ تمام مقامات مقدسہ دی حفاظت ہوئے مولا تن کسے دا محتاج نہ بناوے مالک تن اتنا وسیع رزق عطا فرماوے جی میں توڑا دلے مولا دے نام تے ہوں میں خرچ کروں بابا زاہد عمران تشریف فرمائیں جتنے سادات و مومنین بیٹھی ہو مالک تن کسے دا محتاج نہ بناوے تو سارا دی توفیقات خیر دی وچ حضرت امام حسین علیہ السلام دی اما اضافہ فرماوے مولا اس انجمن نو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے اس پورے علاقے تے مالک رحمت برکات دا نزول فرماوے علماء کرام ذاکرین نظام اے مومنین دی زندگی دراز ہوئے اور مالک کرم فرماوے ساریاں تیرے فرماوے میں روزانہ عرض کر رہی ہاں دعاواں دے مستجاب ہومن دی چاہے مجلس حسین جیڑی دعا حجی اکبر تے قبول نہیں ہوندی حسین دے ذکر اچ قبول ہو جاندی میں حجی اکبر دی بات کی تھی مطلب کہ بندہ کہ اتھے کعبہ اتھے حتیم اتھے آب زمزم اتھے صفا مروہ تو بندہ یاد رکھے کعبہ بچامن والے دا نام حسین میں بسم اللہ کرا مولا فرمائے دن ساڑھے ذکر اچ بندہ بیٹھ ہوئے تے اسا چاہ دی ہیں وہ کچھ منگے اساں کو عطا کر کے جاوے میرا اللہ اس ٹائم تک اسے مرد مومن کو موت نہ آوے جب تک زیارات مقامات دی مقدسات و مشرف نہ ہو جائے حکم دی تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا ماتمیان دی زیارت ہو گئی بانیان دی حکم دے مطابق اور بہر میں محمد دی امر دے مطابق میں اس پاک مقام تے حاضرہ عشرہ محرم الحرام دی چوتھی مجلس ہے بڑی محبت پیار خلوص نال سماعت فرما رہے ہو دل چو دعا نکل دیے جناب استے خوش نصیب قوم شیعہ جیک واللہ بہرہ امام عطا فرما میں صدقے تھی پو بختہ والے ہن شیعہ مقدرہ والے ہن شیعہ جنہوں اللہ نے بہرہ معصوم ہادی امام عطا فرما 12 دے 12 سید 12 دے 12 طیب 12 دے 12 بے عیب 12 دے 12 معصوم 12 دے 12 مشکل کشا 12 دے 12 حاجت روا 12 دے 12 کریم اور پتہ نہیں کیڑا بندہ میری بات سمجھے سی تے کس بندے دے سر تو میری بات گزر جا سی میں کو مولا دے پاک ممبر دی قسم اس تو وڈا مان اسا شیعہ کیڑا کریے امام بہرہ تے خون ہے کے جڑا ہاتھ بلند انشاءاللہ کسے دا محتاج نہ ہو یا امام بہرہ تے خون امام بہرہ تے سر تے دستار مصطفیٰ ہے کے امام بہرہ تے ہاتھ تسبیح جناب سیدہ ہی کے ہائے ہائے جیڑی گل پہلے دی وہ درمیان آلے دی جیڑی درمیان آلے دی وہ آخری دی ایک بندے خواب ڈٹھا میرے 8ویں مولا دا دورے تے بندے خواب ڈٹھا کہ رسول خدا اس نو کھجورہ دیتیاں وہ کھاندہ بھی ریا تے نال گڑندہ بھی ریا آدھے دن تڑیا میں فجر دی نماز پڑھی تے فجر دی نماز پڑھن دے بعد میں 8ویں امام دی بارگاہ دے وچ حاضر ہویا تے میں ڈٹھا امام بھی کھجورہ تقسیم پہ کرے دیا یا علی امام بھی کھجورہ پہ تقسیم کرے دیا آدھے میں ہاتھ ودھایا امام میرے ہاتھ تے کھجورہ رکھیا آدھے میں مولا دے ممبر دے نال بے گیا آدھے نال کھاندہ بھی ریا تے گندہ بھی ریا آدھے ہویا کیا نبی والیہ بھی 18 علی والیہ بھی 18 میں بسم اللہ کرا جڑے جاگ دے بیٹھی ہو ستے بندے نال میری بات نہیں نبی والیہ بھی 18 علی والیہ بھی
18 نبی والیاں بھی 18 علی والیاں بھی 18 رات والیاں بھی 18 دن والیاں بھی 18 اور میرا دل مجلس فضائل دی سے جملے تے روک دیواں زبان کھاوی علی دا علی دے پتر دا ذکر سن کے کیویں نہ بولے ہو نہیں سکدا آدھی 18 کھجو نہ کھامن دے بعد میں ہاتھ ودھا کے آکھیا مولا اور عطا کرو امام رضا مسکرا کے فرمایا اگر نانے 18 تو زیادہ دتیاں ہان تے میں بھی دے دینا میں صدقے تھی پہنچا بسم اللہ دی یا علی اگر نانے 18 تو زیادہ دتیاں ہان تے میں بھی دے دینا مولا فرمایا 14 دا ہاتھ ہک کے گل دی سمجھ آ رہی ہے صاحبان 14 دا ہاتھ چلو بچے بڑا خوبصورت نعرہ لایا تے میں نے گل یاد آ گئی ہے جی تے میں لوٹا نہیں سکتا آج بھی میں گل کی تھی بڑی دعا ہوئی بڑی داد ہوئی اس نگری تے میں پہلی دفعہ اے لفظ آکھنا چاہتا کیونکہ چھوٹے بچے جڑے نا جی اے جناب بالول دی فوج سرکار بالول دی فوج ہیں تے میں نے گل یاد آ گئی ہے اے جناب بالول آگے ہارون دے دربار دے وچ اس کرسی تے بٹھایا تے بالول دے پاسے دیکھ کیا دے گلہ بڑیاں کر دیں ایک کم تے کر کے بکھا فرمائے کیڑا کم اس اگے بالول 40 حرام زادے لے کے آ سکتے ہیں ہارون پہ یاد ہے 40 حرام زادے لے کے آ سکتے ہیں جس لئے اس اگے 40 حرام زادے لے کے آ سکتے ہیں مسکرا کے بالول آدھے ہونے ہی اوہ ہوئے ہوئے اور پیادے 40 حرام زادے لے کے آ سکتے ہیں جناب بالول فرمایا ہونے ہی لے کے آ سکتے ہیں اس اگے جاؤ 40 حرام زادے لے کے بابا جی 5 منٹ بعد واپس آیا تے نال 40 بندہ ہارون دے پاس لے کے آدھے اے 40 دا 40 حرام زادہ ہے اور نتیجہ سن کے علی علی میں کرنے جی میں علی علی کرن دا حق کے میں بسم اللہ کرا حق رکھ سی بندہ جے کو سمجھ آوے تے او نہ بولے جناب بالول فرمایا اے 40 دا 40 بندہ حرام زادے ہو سکے 5 منٹ 40 بندے حرام زادے لے کے آگئے ہیں اے عمل کیتا کی میں ہو سکیا میں چوکچ کھلو کی آکھے کیڑا کیڑا بندے جنہ علی نو حق دا امام نہیں منے دا میں چوکچ کھڑ کی آکھے کیڑا کیڑا بندے جڑا علی نو حق دا امام نہیں مانے اس اگے بندے تے 1000 آ گئے ہیں لیکن تو 40 منگے ہیں میں بسم اللہ کر رہا امام بارہ تے خون ہکے اساں ریت ہیں صاحب العصر والزمان دی قائم آل محمد دی مولا دا انتظار بھی کرنا ہے تے مولا دے ظہور دی دعا بھی منگنی ہے اے تسا صف انتظار تے بیٹھی ہو سرکار ولی اللہ صلی اللہ علیہ وسلم دی صف انتظار تے سارے بیٹھی ہو مولا دے انتظار بھی کرو مولا دے ظہور دی دعا بھی منگو مولا فرمائے دن وہ میرا کوئی شیعہ نہیں جو ایک دن میں 3 دفعہ مجھے یاد نہیں کرتا ساتھ نال زمانے دے امام کو یاد کرن دا حکم ہے ساتھ نال زمانے دے امام دے ظہور دی دعا منگن دا حکم ہے معصوم فرمائے دن جڑا بندہ
زمانے دے امام دے ظہور دی دعا منگن دا دی تھی وجے اگر وہ دی زندگی دے وچ امام دا ظہور ہو گئی ہے اس تو خوش نصیب بندہ نہیں. اگر دنیا تو چلا گئے تے باز دے وچ ہوئے مولا دا ظہور. جس لئے مولا دا ظہور ہو سی مولا سپاہیاں حکم دیشن تلوار لے جاؤ, آب کوثر لے جاؤ, جنتی لباس لے جاؤ, گھوڑا لے جاؤ, جاؤ فلاں مومن دی قبر تے اور میرے ظہور دی دعا کردہ کردہ دنیا تو ٹر گئے. اس نو قبر چ باہر کڈو, اس نو اک کوثر نال غسل کر, جنتی لباس با, تلوار لے, گھوڑے تے سوار ہو جا. اگر پوچھے جانا کتھے او دا موڈا ہلا کے آکھو اگے تو بہرویں دی انتظار کرے دریائے ہون بہرواں تیڈی انتظار کرے دا. اللہ اکبر یا رسول اللہ یا زندہ باد جانے بابا جی الآجال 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 یا علی یا علی یا علی مدد حق ہے. اگے تو بہرویں دی انتظار کریں دا رہے, آج بہرواں تیڈی انتظار کریں. میں بسم اللہ کریں. خاندان چھوڑنا پہ جاوے چھوڑ دے میں, رشتہ داری چھوڑنی پہ جاوے چھوڑ دے, کاروبار بند ہو سکتے ہو جائے, اولاد قتل ہون دیئے تے ہو جائے, کدی بھی ولایتی امیر المومنین تے سودا بازی نہ کر, کدی بھی عظمت سادات تے سودا بازی نہ کر, کدی بھی حسین دی عزاداری تے سودا بازی نہ کر. اسا پانی رون دی ہیں بہرواں خون پیا رون دی. زیارت نہیہ پڑھ کے دیکھو, رات رو کے تواڈا تے میرا امام فرما رہی ہے میرا سلام ہووے ہوں شہید تے جن دے جسم دا گوشت کوفے دے بازار کھا کے. میں صدقے تھی پوما آیا ہر بندہ رومنے رو سو اتنا جتنا لی بادشاہ دیاں پردہ دیا نو منظور ہویا. ذاکر دکا میں واقعہ تو ہو رہا ڈیمنا, میں بسم اللہ کرا چاہ. ذاکر دکا میں سونا جملہ دے وے, ٹھیک ہے نا جی, جو میری ڈیوٹی ہے, میری ڈیوٹی پڑھنا ہے, تھوڑی ڈیوٹی سماعت فرماونا ہے. آج میں اون شہید دی شہادت پڑھنا چاہتا ہاں جے کو کوفے دیاں بچیاں بھی ماری, جے کو رومن نہیں آدھا ہے کر چھوڑے 5 محرم یہ. وہ شہید دی شہادت پڑھنا چاہتا جے کو کوفے دیاں بڑھیاں بھی ماری. ایک بندے سمجھ کی ہے کی تھی مقصد مکمل ہے, میں کو مولا دے پاک ممبر دی قسم ہے, وہ شہید دی شہادت پڑھنا چاہتا جے کو کوفہ دیاں بغیرت عورتاں بھی ماری. اتنا غریب ہے حسین دا سفیر. میں بسم اللہ کرا, جڑے بندے میری گل سن کے رون دے پہ مٹی تے بے کے رومن نہ لیو, اے وجہ ساڑے رومن دی, اے وجہ ساڑے ماتم دی. 28 رجب دی رات دے ویلے مسلمان حسین تو دھکو دھکی مدینہ چھڑا دیتا. شعبان دے پہلے ہفتے میرے امام مکے آیا امن دی چھا سمجھ کی. میں بسم اللہ کرا 15 رمضان مکہ دی سرزمین سونی جماعت کو اللہ دے گھارچ نماز پڑھا کے پیو ولی اکبر دا بھین دے خیمے آئے. سیدہ دی علیہ بھین میرے نال 4 علی پہ یادن, اگر چاروں میرے نال ہومن میرا مشن پورا نہیں ہوندا. میری مخدومہ دی آواز علیہ دے نام ڈسا تقسیم میں کر دینی آ. سیدہ دے پہلا بھیرا محمد حنفیہ جڑا اپنے دور دا علی ہے,
میری سین دی آواز یہ وطن بھیج کوئی فاتحہ چھلن آلا تھا بچ پوے دو جالی سیداد مسلم بن عقیل میری سین دی آواز یہ کوفے بھیج تری جالی کون ہے جڑے بندے لفظہ تے رون دے وے بین دے شرطے بہت سڑے کہ اکبر دبابا دے توڑی عزت دی قسمیں میرا سجاد بھی اپنے دور دا علی چوتھا علی کون ہے سیدہ دے جی دے مان تے ماں دی قبر چھوڑیں میرا ویر عباس فرمایا حسین ایک وطن بھیج دو جا کوفے باقی دو بچ ویسن ایک دے زامن تسا بن منجو دو جے دی زامنہ میں بن دیا امام فرمایا میں کس دا زامن پوما تسا کس دی زمانت چیسو میری سین دی آواز ہے یہ سجاد دے زامن تسا بن منجو عباس دی زامنہ میں بن دیا میں ملک جملہ پڑھے تے زدارہ ماتم کیتے میری امام دی آواز ہے یہ آلیہ بہن تو اون دی زمانت چاہمیں یا جے تیرے نال دربار وینے جے تیرے نال بازار وینے میری سین دی آواز ہے یہ واسطے پیا دیا سجاد دے زامن تسا بن منجو سجاد کو ڈسو بازار اچ رش ہوئے تے بے کے کمیں ٹوری دائے پردادارہ دے وین آن دیا من تے صبر کمیں کری دائے میں زامنہ بن دیا ام البنین دے چندی جتھی اکھیسو غازی چپ کر کے کھڑا راز میں صدقے تھی پوما ایڈے بندے میری گل سن کے رون دے پہ ہو میرے امام نے سمام بنی ہاشم جوانان نو ایک مقام تے اکٹھا کی تھا امام کرسی تے بیٹھے امام فرمایا محمد حنفیہ تے وطن وینے اٹھے امام دے قدمہ تے ہتھ لا کیا دے مولا تسا عراق نہیں وے دے پہ امام فرمایا وے دے پہ ہیں کہ مولا توڑے سونے پتر دی شادی ہائے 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 توڑے سونے پتر دی شادی سیدہ دے ہوسی نالین تے بہت سڑے کیا دے جی شادی چاچا نہ ہوئے لوگ تا تاریخہ بدا چھوڑے دیں اکبر دی شادی میں کو نکھنے دا پہیں سیدہ دے وطن تے چلا جا او شادی ہے میری اکبر دی جس سے مرد تھوڑے حسین پردادار ڈھیر سیدہ دے ہاتھ کھلنے نہیں ہاتھ ایویں پسے گردن بدھے میں بسم اللہ کرا چھا میں دیدہ پیا حرک پرنم میں اس سیدہ نام قبولیت تھے رومن والی عزدارو میں کو مولا دے پاک ممبر دی قسم میں جناب محمد حنفیہ رون دے ہوئے چاچا صحیح وطن دے پاسی سیدہ ٹر پئے میری امام دی آواز ہے یہ مسلم جی مولا امام دی آوازی تے کوفے میں لو جی بندہ ساری زندگی روے نا جی جناب مسلم دے جواب دا مل نہیں قدر کرو نہ کرو تو دی مرضی دی بات ہے جس لئے میری امام فرمایا تے کوفے میں قدمہ تی ہاتھ لا کیا دے اتھاؤں ٹور منجا یا دھیاں نو ملا ماں اور میں صدقے تھی پوما اللہ ہے قبول فرماوے جی کتنی سونی توجہ جناب دی اتھاؤں ٹور منجا یا دھیاں نو سیدہ دے دھیاں نو ملا جوڑی پترہ دی نال لے جا مولا میرے 6 پتر انڈی ساؤں کیڑے لے جا ماں سیدہ دے او جوڑی پترہ دی نال لے جا جڑے راتی ماں دے بغیر نہیں سمجھ اوالِ قدم چاکے لاہور دے ملکہ سین دے خیمے آئے سیدہ دے سردار دا حکمے تے کوفے جانے امام فرمائے کلہ نہ جا جوڑی پترہ دی نال لے جا جڑے بندے رون دے پیو اللہ درجات بلند کرے بابا صابر حسین شبے لالے سلطان الزاکرین ٹھڈا سا نکلے تے قبر تک پہنچے اور فرمے دیوں دیاں میری سین اوالِ قدم چاکے اس مقام تی آئیے کیونکہ 6 پترے نہ سین دے ہیں اس مقام تی آئیے جتھا چھین دے چھین بھیرا اکٹھے بیٹھے آئے تے ماں چھیاں وچوں دونوں اٹھایا وقت ہویا کیا 2 مڑ مڑ وے دے رہے 4 تر تر وے دے ہاں میں صدقے تھی پوما امیر بن کے مصائب نہ سنا کر غریب بن کے سنا کر باب الحوائج دی شہادت ہے امیر مسلم باب الحوائج میں بسم اللہ کرا میری سین پترہ کو گھن نہیں میری سین پترہ کو تیار کیتے کوئی بھی اولاد بیٹھی تھی منگ لوے زندگی دا کوئی پتہ نہیں مٹی تے بے کے رومن نہ لیو میری سین پہلے وڈے پتر نو چولا پوایا وقت چھوٹے پتر نو چولا پوایا میں بسم اللہ کرا وقت میری سین وڈے پتر کو ڈسے جو چولا پائی دا کی میں ہے او میں صدقے تھی پوما سید ہے نہ کرے سن تے کون کرے سی میری سین پہلے وڈے پتر کو ڈسے چولا پائی دا کی میں ہے
لہائی دا کیویں ہے وڈے کو سمجھ آ گئی چھوٹے دے پاسے ڈے کیا دیئے چولا ہی میں پائی دے ہی میں لہائی دے وقت پتر دے پاسے ڈے کیا دیئے ایک بار ماں دے سامنے چولا تے لہا اچھا مین کر کے آدھے اممہ نہ میں کپاون دا ڈھا دے نہ لہاون دا ڈھا اممہ میں پویں دی بھی تو میں میرا چولا لہے دی بھی تو میں اس سے لین جنت البقی دے پاسے مو کر کے آدھے رسول دی دھی گوارا میں نہ لہا سکدائے نہ پاس ایک نہ چولا پاون دا ڈھا دے نہ لاون دا ڈھا دے میں بسم اللہ کرام جناب مسلم تیاری کی تھی مظلوم کربلا دے قریب ہے کئی دفعہ حسین جناب مسلم دی گردن تے بوسے دیتے پہنچ گئے کوفے 80,000 تک روایت ہے جو لوگ بیعت کی تھی جڑے زائرین بیٹھیوں تصدیق فرمیشو جڑے نہیں گئے حسین بادشاہ دی اممہ میں حقیر فقیر سمیت سانہ کو لے جاوے مسجد کوفہ کوئی چھوٹی مسجد نہیں 7-8 ایکڑ تے مشتمل ہے کم از کم مسجد کوفہ جی کوئی زوار بیٹے تصدیق کرے گا 7-8 ایکڑ تے مشتمل ہے مسجد کوفہ آپ اندازہ کرو جڑا اس مسجد دے وچ حسین دا سفیر نماز پڑھیں دا ہو سی تے رش کتنا ہو سی ہزاراں دی تعداد دے وچ بندے نماز پڑھ دیاں خوش ہو ویا تے مکے دے پاسے مکر کیا سیدہ دا چان ہون دیر نہ لا جائیں میلے کوفے وچ وسدہ ہاں تے اے حالت ہے لے یا قرآن تے رکھ میرے شرطے میں کو مولا دے پاک ممبر دی قسم ہے جائیں میلے بخت ڈھال گئے تھکے نہیں اللہ واسطے جائیں میلے بخت ڈھال گئے جتے ہزاراں دی تعداد دے وچ بندے نماز پڑھ دیان کچھ دنہ بعد فجر دی نماز 500 بندے پڑھی ظہرین دی نماز 100 بندے پڑھی گل دی سمجھ آ رہی ہے نا جی مغربین دی نماز پڑھا کے جسے لکھن والا کے ڈٹھا نے ایک ہانی تے 2 پتر اس لئے حسین دے سفیر دے مین بولند ہوئے ہانی قدمتی حت لا کیا دے سید رون دیتا نہیں سیدہ دے ہی نہ بے دینی دا پتہ ہوئے ہاں میں امام مظلوم نو خط نہ لکھا ہاں میں لکھ چھوڑے مولا ہن ای میں رنگنجی میں توڑے بابی علی دی شہیدین رون دے اس واسطیاں غریب کلہ نہیں او دے نالن بطول دیاں دھیاں اے ہن بے غیرت لوگ میں بسم اللہ کرا جیکو رومن نہ آوے ہائے کر چھوڑے جی ہائے دی بڑی قیمت ہے 5 محرم دی رات ہے میں تو بس جملہ ہی آکھ سکدا میں کو مولا دے پاک ممبر دی قسمیں مٹی تے بے کے رومن نہ لیو ہانی دی شہادت دے بعد کوفہ دی حالات ایسے ہو گئے پتنا کنال لا کے حسین دا سفیر جین دے دروازے تے ویندے بندے دروازہ باند کر دے میں بسم اللہ کرا جس لئے کوفہ وچ کوئی یارو مددگار نظر نہ آیا کوفہ دے مین چوکی چا کھڑائے تے پتنا کو لٹایا زمین تے میں صدقے تھی پوما میرے واسطے چوویا میں لفظہ تو پہلے سامو کا لمحہ ہاں مجبوری جند واسط نہیں میں صدقے تھی پوما پتنا کو زمین تے لٹا کے چاچا آسمان دے پاسے مو کر کے آدھے میڈا اللہ تے کو رسول دی دھی دیاں ٹوٹیاں یا پسلیاں دا واسطہ اور میں صدقے تھی پوما میرے پترہ تے نیندر غالب کر پترہ کو نیندر آ گئی وڈے دا ہاتھ پکڑ کے چھوٹے دے ہاتھ چنا پا کے آدھے امان میری ہن اللہ دے حوال جڑے نہیں بھی پیروں دے میں کڑا سوچا کیا سوکھا ٹورا ہو سی بولو چھوٹی اولاد کو سما کے پردیش دے وچ ہیں اج میں قلعے دیدار سنگھ پنجھاتے میری محرم دی ڈیوٹی ہے حافظ آباد دے قریب قلعہ دیدار سنگھ اتنے میں 2 تترے پڑھنیاں اتھے میں جملہ پڑھے تے ایک عزادار ماتم کر کے اٹھے تے میرے پاس لے کے آدھے جعفری ہی میں آکھ شالا پردیش تے وچ کوئی چھوٹی اولاد دے سامنے ہونا دے پیونو نہ مارے اور میں صدقے تھی پوما اللہ قبول فرماوے پتنا کو زمین تے لٹا کے وڈے دا ہاتھ پکڑ کے چھوٹے دے ہاتھ چنا پا کے آدھے امان میری ہن اللہ دے حوالے جڑے بندے میری گل سن کے رون دے پے ہو مٹی تے بے کے روما نہ لیو پھر جناب مسلم ادھی رات دے ویلے کوفہ دیاں گلیاں وچ ٹرنا شروع کی کوفہ دی آخری گلی وچ آئے گلی دے وچ ایک گراؤنڈ ہے گراؤنڈ دے بننے تے آ کے بیٹھے بننے دے سامنے ایک مستور دا گھر ہے اس دا نام ہے جناب توہ بابا جی کرونا سلام
شیعہ نے حیدر قرار دے امیر المومنین دی اس کنیز نو اس دروازہ کھولے جناب مسلم تے دیت پئیے آقا دے پاسے لے کیا دیئے اگر اتھے گھر ہے تے بھلا وتھیں اگر کسی دا مہمان ہیں تو میزبان تلاش کر لوگ حسین دے سفیر کو پہ تلاش کرے دن متا تے کو حسین دا سفیر سمجھ کے قتل کر چھوڑیں اسے لے اچھا مین کر کے آدھے میں کو سجھان او غریب میں امیج میں تو زبانی تو آدھے قدمتی حت لا کیا دیئے میں توڑی جد منہ نہ لیا میں علی دیاں دھیاں کو لو قرآن پڑھیا میں سینی دی کنیزاں میں بسم اللہ کرا ہون کیڑا بندے جڑا ہووے شیعہ تے ہائی نہ کرے انہا لفظاتی اوکھے لفظاتی آگیاں حسین دے سفیر دے پاسے لے کیا دیئے اندر آ جاؤ اے میرا گھر نہیں ہون تواڈا گھر رہے میرے آقا اندر آگے تو وہ آپ کھڑیے دروازے تے کھڑ کے کہیں ملے سجے وے دیئے وات کھبے وے دیئے سیدہ دے سجے کھبے کیا وے دیئے رومن نہ آوے ہائی کر دینا اچھا مین کر کے آدھیے میں سنے تو کلہ کوفے نہیں آیا تیری جوڑی تیرے نال ہائی اللہ دے نا تیری ذات تیری جوڑی کن گئی ہے ہوں ویلے مٹی تے جھڑ پائے وین کر کے آدھے نہ روا میری جوڑی میں تھو نکھر گئی میں بچڑے سما آیا میں بسم اللہ کرا اسے توہ دے پتر جا کے ابن زیاد کو ڈس ہے جو تو شہر اس تلاش کر رہی ہیں حسین دا سفیر ساڑے گھر رہی 9 ذی الحج دا دی چڑھے فجر دی نماز پہ پڑھ دے آن جو ابن زیاد دیاں فوج آ کے توہ دے گھر دا گھیرا پایا نماز ختم کی تھی تلوار چاہ کے باہر آیا توہ سامنے آ کے آدھیا کہ باہر نہ جاؤ باہر فوج ہے سیدہ دے میں اگر نہ گیا تے تیرے گھر دی اندر آ جا سیں تے میں نہیں چاہتا میرے ہوندے کوئی غیر بندہ تیرے گھر دی اندر میں آدھا مولا کنیز دے گھر غیر بندے دا آمن برداشت نہ ہو یا رب جانے شامی غریب جائے میلے کائنات دے کتے بدماش بے حضن خیام دے وچا گئے یار میں صدقے تھی پوما جیڑے بندے میری گل سن کے روندے پہ ہو ان تیاری کرو جی جائز دعا میں دل اچھ رکھو باب الحویج دی شہادت ہے روزانہ عرض کرے نا معصوم دا فرمانے جیڑی دعا رو کے منگی جائے اور جلدی مستجاب ہون دیئے باب الحوائج دی شہادت ہے میں صدقے تھی پوما مٹی تے بے کے رومہ نہ لیو اتنی وڈی جنگ کی تھی ہر پاسے لاشیں لاشاں پر نالیاں وچوں خون جس لئے حسین دے سفیر کو پکڑ نہیں سکے بھائی جان انہا کیڑا کم کیتے سونا روندے سین دے چادر نو اللہ بخت اقبال بلند کرے ساریاں دے تواڈی بھی میں بسم اللہ کرا انہا کیڑا کم کیتا گلیاں وچ کھڈے مارے اتے کک پائے چھتہ دے پتھر اکٹھے کیتے تلوار چلیں دے میری آقا دا پیر ایک کھڈے وچ اڑے آئے اپنے دور دا علی مو دے بھا مٹی تے جھڑ پی آئے انہا حسین دے سفیر دے ہاتھ ایویں بن چھوڑے انہا تماچے مارنے شروع کیتے نیزے مارنے شروع کیتے تلوارہ مارنی شروع کیتیاں گرفتار کر کے دربار دے وچ کھنائے جس لئے دربار دے وچ کھنائے ایک ظالم آدھے مسلم ساڑی امیر کو سلام کر آدھے تیرے تے بلانتے تیرے امیر تے بلانتے میرا ہی کو امیر جدہ نام حسین جے میرے مسلم آکے میری امیر دا نام حسین کون چو رسول دی دھی دوین آئے شاباش میرا سونا لال آواز آدھے میرا لال میں محمد دی دھیاں میں بکیاں چھوڑایا میں تیرے نال وعدہ کرے نیا تو دشمن دے سامنے میرے حسین و امیر آکھے میں محمد دی دھیاں تیرے نال وعدہ ہویا ہون تو لے کے قیامت تائیں تو امیر سڑے دارا سے میرا حسین غریب سڑے دارا دے ہر کوئی یقین سی مسلم امیر حسین غریب کیڑا بندے جڑا ہو میں شیعہ تہائی نہ کرے سپاہیاں دے پاسے لے کیا دے اس میری توہین کیتی ہے ایک دار الامارہ دی چھت لے جاؤ ادھا سر قلم کر رہو لاش بازار ستو گجرات تالیو اتنا ظلم کوفہ دے بازار اچ نہیں ہویا جتنا دار الامارہ دیا پوڑیاں تے ہویا ہے حسین دے سفیر دیا تبتیاں یار کوئی سجیوں تماچا مرے دائے کوئی کھپیوں تماچا مرے دائے دارالامارہ دی چھت لے آئے اکرام زادے تلوار بلند کی دیئے ہائے کرو
حرام زادے تلوار بلند کی ہے آدھے کوئی آخری خواہش ہی تڑی سا سید آدھے میں اپنا پیغام اپنے مولا تک پہنچا منے آدھے کونے جڑا تیرا پیغام تیرے مولا تک پہنچاوے اجمین کر کے آدھے میں ہوا کو حکم دے سا ہوا میرا پیغام مولا تک پہنچا مکے دے پاسے موتی تے حجاں کے مدیں تے رکھا ہے آدھے اکبر دا بابا میڈا آخری سلام ہوئے حسین دے کنت بھرا دی آواز آئیے غریب تو گھوڑے دی واگ چھٹ گئی ہے سیدہ سلام دے پاسے مو کر کے آدھے میڈا اللہ شالا غریب کوئی نہ ہوئے بھین دے کنت بھرا دی غربت دی آواز آئیے اچھوین کر کے آدھیے کنگی ہے میرا عباس غازی قریب آئے بی بی رو دے کیوں آواز آدھے حسین تو پچھے آج رو دا کیوں ہے غازی جلدی نہ لائے آکے قدمات گھر پی آئے آدھے ماں دی چادر دواستہ میڈی سو غربت دے بہن کیوں کرے دے ہو سید آدھے عباس زمانت دے برداشت کرے دے آدھے مولا تیری بہن دی چادر زمینے سید آدھے ہون میرے حدہ تو دیکھ غازی جتھائے موت ماتم کی دائے سید آدھے کے جتھائیں جو موت ماتم کرے دا پہ آدھے کوئی غریب ہے جیدی کمر چھکی ہوئی ہے سید آدھے غازی سجان میرا مسلم پھرائے آدھے اجازت دیو میں کوفے جاوا سید آدھے کوفے جا کے کیا کریں سے رو دے تے رو رو کے آدھے پیا ڈھال دائے بخت اور قیادہ اے سمیں جی عباس کو آگئی اور چوپ دشمنہ دے ویچ مسلم دیوا میرے دل تے خنجار چلا گئی رو دے تے رو رو کے آدھائے ساڑا نازک رشتہ ہے اور نالو دے یا گال ہے جگر کو کھا گئی اور ساڑی ماں نے جی دے مار مجنائے وہ جے وطن ہوتے اطلاع گئی بات نصیب بندے دا مزامن نہیں ہے جائے بندے دے دل اس قبر حسین او واسطے مہینے سید آدھے کوفے جا کے کیا کرے دے آدھے مولا حرام زادہ تلوار چلے زی لاش بالاری سٹے زی میں لاس جا کے ہتھاتے چھلے دا سید آدھے پہلے اتے ڈٹھائی اور تھلے ویک غازی ڈٹھے مٹی تے چھڑ پیا ہے آدھے کوئی کالے پھرکے آلی بی بی ہے جیدے وال کھلے ہوئے رو دیے تے رو رو کے آدھیے آلہیا مادی اور جھولی میں نہ کرا سارے سر تے ماتم کرو رو رو کے آدھیے آلہ آبادی اور جھولی ویچ وہ پیدا سارے جھولی ویچ پاوا اور میں چھوڑ کے بکیا مسلم دلاش زمین تے آئیے حرام زادے رسیاں پا کے پھرے دے رہے نو ذی الحج مسلم شہید ہویا دونوں حسین کربلا آیا چھینو خیمے پٹے گئے ستویں نو پانی بند ہوئے نو فوجہ میر گیا رومہ ڈالا ڈام حرم دڑی چڑھائے لوٹ پہ گئی ہے 12 محرم علی دی تھی بغیر چادر دے کوفے آئیے مسلم دیا تھیاں اٹھا تو لہ گیا آواز یہ سجاد سانو بابے دی خوشبو پیا دیئے سیدہ دے سامنے دیکھو پڑے بابے دا سر دے پیو دے سر دے تھلے آئیے نا رو رو کے آدھیے نا کوئی خبر ہووی ساڑے ویرہ دی اسا ڈورے ویر سجا کے ہون شام دے پاسے ماتم حسین